ترکی دا بادشاہ ہویا۔ اک دن اپنے وزیر نوں آکھن لگا بئی وزیر، انج کریے، بھیس وٹا کے نا تے اپنے علاقے دی رعایا دا نا اک جائزہ لئیے۔ اچھا۔ تے عام بندہ بن کے تے شہر دا وزٹ کرنا اے رات دے ٹائم۔ وزیر سی، اوہنے کی آکھنا سی، نہیں۔ اوہنے آکھیا، ٹھیک اے جی، بادشاہ سلامت، جیویں تہاڈا حکم ہووے۔ اوہ دوویں ای بندے، بادشاہ تے اوہدا وزیر، ہاں جی، ان جان بندے بن کے رات دے ٹائم نکل پیندے نیں شہر دے وچ۔ ٹھیک ہو گیا۔ بٹ صاحب، جیہڑے ویلے اوہ دوویں بندے نکلے نیں نا، تے وزٹ کردیاں کردیاں ویہندے کی نیں کہ اک بندہ سڑک دے کنارے لما پیا۔ ہاں جی۔ صحیح۔ تے ٹھڈ مار کے نا تے اوہنوں آہندے نیں، او بھائی، ایتھے لما پے رہے ایں، ایہہ کوئی تھاں اے سون والا؟ تے اگوں اوہ جنا ہلیا نہیں۔ صحیح۔ اچھا۔ دوجی واری فیر اوہنوں ہتھ دے نال وزیر نا اوہنوں ہلا کے آہندا بئی بھائی، ایتھے لما پے رہیا، کوئی سون والا تھاں اے؟ اوہ فیر نہیں ہلیا۔ ہاں جی۔ تے جیہڑے ویلے اوہنوں انج ٹوہ بنا کے چیک کیتا نا، تے اوہ وزیر بادشاہ نوں آکھن لگا، سلطان قابوس نوں، بئی بادشاہ سلامت، ایہہ کوئی مریا پیا جے، لاش اے کوئی؟ تے اسیں ویہنے ہاں پئے کہ ستا اے۔ ہویا ایسے طرح بئی راہ جاندیاں لوکاں نوں اوہناں کھلار کے نا تے آکھنا شروع کر دتا کہ یار، کیسے تسیں لوک او، ایہہ لاش مطلب پئی اے سڑک دے کنارے تے کولوں دی شوں کر کے لنگھدے جاندے او پئے، تہانوں نظر نہیں آوندا پیا؟ تے اوہناں آکھیا، آوندا پیا نظر، ساڈے کول وی اکھاں ہے نیں، ویہنے آں پئے بندہ مریا پیا۔ تے اوہناں آکھیا، یار، تسیں ایہنوں مطلب چکدے نہیں پئے؟ تے اوہناں آکھیا، اساں نہیں چکنا، تیرے کولوں چکن ہوندا تے چک لے۔ ہن لوکاں نوں اس گل دا پتہ نہیں سی بئی ایہہ وقت دا بادشاہ اے، کیونکہ پرانے وقت سن، اودوں ریڈیو چلدے سن، جی۔ نہ ٹی وی ہے سن تے نہ کسے نوں بادشاہ دی شناخت سی، ٹھیک۔ نہ اخباراں تے فوٹو آندی سی۔ بالکل۔ اوہ وقت جو چوکھا پرانا۔ جی۔ جی، جی۔ اوہناں آکھیا، بھائی، توں چکنا تے توں چک لے، اسیں تے نہیں چکنا۔ اوہناں آکھیا بئی ایہہ گل کیوں انج کردے او؟ ہاں جی۔ اوہناں آکھیا، اک زانی آدمی اے، شرابی اے، کوٹھے تے جان والا تے مے خانے جان والا بندہ اے۔ بالکل۔ نہ ایہنوں اللہ دا پتہ تے نہ ایہنوں ایہدے رسول دا پتہ۔ ایہہ تاں کوئی بڑا بدکار جیہا آدمی اے، اسیں تے نہیں چکنا، توں چکنا تے چک لے۔ ہاں جی۔ بادشاہ آکھیا، ایہدے گھر دا پتہ جے؟ ہاں جی۔ آکھن لگے، پتہ اے۔ اوہنے آکھیا، دسو ایڈریس کی؟ اوہناں دسیا کہ فلانے فلانے محلے تے اینے نمبر والا گھر ایہدا گھر اے۔ اس آکھیا، ٹھیک اے، جاؤ، ٹر جاؤ سارے۔ بادشاہ اپنے وزیر نوں آکھیا، ایہدی لاش نوں چکیے دوویں بندے تے ایہدے گھر کھڑیے۔ اوہناں دوواں نے اوہدی لاش چکی تے لے گئے۔ جا کے اوہدے گھر دا جیہڑے ویلے بوہا کھڑکایا نا، اچھا۔ اوہدی بیوی نکلی باہر۔ صحیح۔ اوہنے آکھیا، کون لوک او تسیں؟ تے بادشاہ تے وزیر ان جان بندے، عام آدمی بن کے گئے سن۔ ہاں جی۔ اوہنے آکھیا، سانوں چھڈو اس گل نوں، اسیں کون آں؟ تے اونج ایہہ گھر ایس بندے دا اے، ایہہ ناں اے؟ اوہناں آکھیا، بالکل اوہدا گھر اے۔ اوہناں اوہدی لاش وکھا کے تے اوہناں آکھیا، بندہ فوت ہو گیا۔ فوت ہو گیا۔ بالکل۔ ایہنوں کوئی چکدا نہیں سی پیا، نہ ایہنوں کوئی مونڈھا دین نوں تیار سی، تے ایہہ اوتھے مریا پیا سی۔ تے بی بی ٹھا مار کے روئی تے اس آکھیا، اوئے اللہ دیا ولیا، میں آہندی ساں، بھیڑے کم چھڈ چھڈ۔ ہاں جی۔ نہ جایا کر مے خانے تے نہ جایا کر بیبیاں دے کول۔ ہاں، بالکل۔ تے ایہہ ویکھ لیا، جو ای کم اوہ بادشاہ وی، ایہہ بندے پئے آہندے نیں کہ تینوں کسے وی چکیا نہیں مرے نوں۔ تے بی بی آکھن لگی، ایہہ اللہ دا ولی اے، واہ۔ درویش اے، ایہہ اللہ دا بڑا خاص بندہ اے۔ ہاں جی۔ تے بادشاہ آکھن لگا، ایہہ کیہو جیہا درویش اے؟ توں پئی آہنی ایں درویش اے تے ولی اللہ اے تے بڑا نیک آدمی اے۔ لوک پئے آہندے سن زانی شرابی تے بڑا بدکار آدمی اے۔ تے اوہ آکھن لگی، ایہی تے گل اے نا۔ بالکل۔ جنہاں نہیں ویکھیا اوہ کرن گلاں، جنہاں ویکھ لیا اوہ تے بولدے ای نہیں۔ جیہڑے محرم نیں راز حقیقتاں دے، اوہ تے راز حقیقت نوں کھولدے ای نہیں۔ بے شک۔ زبردست۔ تے اس آکھیا، بی بی، کوئی رمز چ گلاں پئی کرنی ایں، وچلی گل دس، گل کی؟ بے شک۔ بی بی آکھن لگی، فیر اصل گل بھائی جی ایہہ وے، ایہہ بندہ لوکاں ویکھیا مے خانے جاندا۔ بالکل۔ ایہہ بندہ لوکاں ویکھیا بیبیاں دے کوٹھے تے جاندا۔ وچلی گل فیر ایہہ وے، میرا خاوند دیہاڑی لاندا سی مستریاں دے نال۔ بالکل۔ محنت مزدوری کردا سی۔ جو وی ایہنوں مزدوری ملدی سی، کجھ میرے اخراجات تے گھر دا جیہڑا اوہ سسٹم سی، اوہ چلاندا سی تے کجھ پیسیاں نوں لے جاندا سی مے خانے تے اوتھوں شراب لیاوندا سی۔ ہاں جی۔ کجھ پیسے لے کے ٹر جاندا سی بیبیاں دے کوٹھے تے۔ جدوں واپس آؤندا سی، آؤندیاں شراب لے کے آؤندا سی تے اوہ لیا کے اک ٹویا کڈھیا ساڈے گھر۔ اوہ شراب اس ٹوئے دے وچ روڑھ کے نا تے اللہ نوں آہندا سی، "مالکا، جنی کو برائی میں مٹا سکنا ہاں، میں مٹائی اے، ایہناں لوکاں نوں ہدایت دے۔" سبحان اللہ۔ لوکی اوہنوں شراب لیاؤندیاں ویہندے سن، مے خانے جاندیاں ویہندے سن، لیکن لوکاں نوں وچلی گل دا پتہ ہی نہیں سی کہ اصل حقیقت جاندا کیوں۔ ایہہ پیندا اے لیا کے کہ روڑھدا اے۔ تے بیبیاں دے کوٹھے تے ضرور جاندا سی۔ تے جا کے تے میرا مطلب بیبیاں نوں آہندا سی، "بھیڑ گھر دیاں، پیسیاں واسطے نا، تے میرے کولوں پیسے لے لو تے اج رات اپنے کوٹھے دا دروازہ بند کر چھڈیو۔ بالکل۔ اج گناہ نہ کریو، بھیڑ نہ کریو تے آہ لو اونے پیسے لے لو۔" لوکی ایہنوں کوٹھے تے جاندا ویہندے سن، لیکن وچلی گل دا لوکاں نوں نہیں سی پتہ۔ تے میں ایہنوں آہندی ہوندی ساں کہ لوکی تینوں جیویں ظاہری ویہندے نیں نا، اوہ تیرا باطن میں جاننی آں، اللہ پاک دی ذات جاندا اے۔ تے لوکاں نوں وچلی گل دا نہیں پتہ، تیرے موئے نال انج دا سلوک ہونا اے۔ تے مینوں ایہہ پتہ کی آہندا ہوندا سی؟ ہاں جی۔ تے بادشاہ آکھن لگا، "کی آہندا ہوندا سی؟" ہاں۔ آکھن لگی، "ایہہ آہندا ہوندا سی کہ پریشان نہ ہو، بالکل۔ جھر نہ۔ جدن میں مریا نا، تے میرا جنازہ وقت دا بادشاہ پڑھے گا تے بڑے بڑے وڈے درویش عالم پڑھن گے۔" کیا بات۔ ایہہ گل مینوں آہندا ہوندا سی۔ تے جدوں اینی گل بادشاہ سنی تے بادشاہ وی رو پیا۔ واہ۔ بی بی روئے تے بادشاہ بی بی توں بہتا روئے۔ واہ۔ تے آکھن لگی، "بھائی، میں تے رونی آں پئی اپنا ایہہ نقصان ویکھ کے تے میرے سر دا سائیں مر گیا، تے توں کیہڑی گل توں پیا رونا ایں؟" تے اس آکھیا، "بی بی، توں سچی نکلی۔ بالکل۔ میں وقت دا بادشاہ، تے بالکل ہن لوکاں نوں وچلی گل دا تے نہیں نا پتہ۔ سویرے ایہدا جنازہ میں وی پڑھاں گا، واہ، تے وقت دے درویش تے عالم وی پڑھن گے۔" زبردست۔ بادشاہ ریڈیوئے تے اعلان کر چھڑیا کہ جنے درویش، یعنی کہ عالم، مفتی، ہاں جی، اوہ ہے نیں وڈے ویلے، ایس ٹائم جنازہ اے تے سارے فلانی جگہ اکٹھے ہو جاؤ۔ واہ۔ فیر دنیا دی تاریخ نے ویکھیا کہ اس بندے دا جنازہ وقت دے حاکم وی پڑھیا، ہاں جی، تے فیر عالماں وی پڑھیا تے درویشاں وی پڑھیا۔ گل ایہہ سنان دا مطلب پتہ کی اے؟ ہاں جی۔ لوک ویہندے نیں تہانوں ظاہری، ظاہری، کہ تسی کی کردے او پئے۔ بالکل۔ لیکن دلاں دے بھیت جانن والی ذات صرف اللہ دی۔ رب سوہنے دی ذات، کوئی شک نہیں۔ جدوں لو لگدی اے اس ذات دے نال۔ ہاں جی۔ بے شک۔ اسی جیہڑی دنیا دے پچھے بھجنے آں تے دنیا اگے بھجدی اے۔ اوہ آہندا، توں اک واری میرے نیڑے آ تے جیہڑی دنیا اگے پئی بھجدی نا، دنیا فیر تیرے پچھے بھجے۔ اوہ اک بڑا خوبصورت جیہا آخر دے اتے شعر اے۔ اوہنے آکھیا، تھوڑی دیر ای ہوا وچ اڈدیاں نیں۔ ہاں جی۔ میں تے ویکھیاں گڈیاں زور دیاں، جا جا کے اچیاں ڈگیاں نیں، جدوں رسیاں ٹٹیاں ڈور دیاں۔ واز خالق دی ملک وچ روے زندہ، کوکاں مٹ جاون کوڑے شور دیاں۔ قصور مندا اوہ جیہڑے مرن توں موئے پہلاں، دھماں دھمیاں فیر اوہناں دی گور دیاں۔